میرے آقا دے سینے پاک تے نازل ہون والا قرآن اللہ فرما دینے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کل من علیہا فان ہر چیز نے تباہ و برباد ہو جانا ہے ہر شے نے فنا ہو جانا ہے پاویں کوئی جاندار چیز ہے پاویں کوئی شاندار چیز ہے پاویں کوئی بے جان چیز ہے کل من علیہا فان ہر چیز نے تباہ و برباد ہو جانا ہے اے میرے اللہ جد ہر چیز نے تباہ ہو جانا ہے اللہ ہر چیز نے فنا ہو جانا ہے مگر باقی رہن والی ذات بھی تے کوئی ہونی ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ہاں میرے بندو ایک ذات ایسی ہے ایک ہستی ایسی ہے میرے آقا دے اوپر اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ہاں باقی رہنے تے تواڈے رب دی ذات نے رہنا ہے ہاں باقی رہنے تے تیرے رب دی ذات نے رہنا ہے کیرا رب سبحان اللہ میاں جناب آدم دے دور تو لگ کے ہون تک کروڑاں سال گزر گئے نے کروڑاں تے خرباں مہینے گزر گئے نے دن بھی گزر دینے راتاں بھی گزر دیا نے اور اتنے ایام گزر گئے نے اتنے سال گزر گئے نے رب کدی سوندے ہی نہیں سبحان اللہ سانوں تے سلا دین دینے آپ میرا رب کدی نہیں سوندا اور اپنے بندیاں نیند عطا کر دیندا ہے آپ کدی نہیں نیند لیندہ اپنے بندیاں نو پانی پلا دیندہ ہے آپ انہیں پانی چکھ کے نہیں ویکھیا اپنے بندیاں نو کھانا کھلا دیندہ ہے اور تیسیاں نو پانی پلا دیندہ ہے پکھیاں نو روٹی کھلا دیندہ ہے اے میرا رب اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم اے میرا رب کروڑاں سال گزر گئے نے خرباں سال گزر گئے نے اور میرا رب کدی تھکدا میرا رب کدی تھکدا بھی نہیں تے نہ کدی رب ساڈا اکھدا ہے اور میاں او دے در تے جدو بندہ آئے جس ٹائم مرضی آئے سارا دن ساری رات 24 گھنٹے او دا در کھلا ہے کوئی چھٹی ہوندی کوئی چھٹی نہیں ہوندی ساڑھے اداریاں دے اندر تے چھٹی ہو جاندی ہے نا اے وہی آج فلاں 12 ربیع الاول ہے چھٹی دا دن ہے آج 10 محرم میں چھٹی دا دن ہے ابھی رات دے 12 واج گئے نے حضرت صاحب نے نہیں ملنا انہاں نو چلو گھدوں ملنا ہے صبح فجر ٹائم ملنا ہے یا ٹیلی فون بند جا رہا ہے لائن آف جا رہی ہے ایک قدوں اٹھن گے ظہر دی نماز تو بعد اٹھن گے قدوں اٹھن گے عصر دی نماز تو بعد اٹھن گے میرے رب دی کدی کال لین آف ہوئی
کیوں جی کدی آف ہوئی بندہ آف ہوئیے تے وکری گل ہے رب دی لائن کدی آف ہوئی میرے رب دی لائن کدی آف نہیں ہوئی اور کدی میرے رب دی لائن دا مزہ لینا ہے نا اے میرا ٹاپک نہیں میں تے ویسے اپنے رب دی ذات دا تعارف کروان دے ہاں کدی رب دی ذات دی لائن دا لینا ہوئے تعارف ادھی رات نو اٹھ بے مسلح ڈالے تے اپنے رب دے سامنے منتاں کر لے اور یار ایک عاشق نا اپنی مشوقہ نو کال کر دائے کدوں کال کر دے جدوں رات دے 11-12 وج جاندے نے ہن امی بھی سوں گئی ہے ہن ابو بھی سوں گے آئے ہن گھر والے بھی سوں گے نے میں تیرے نال گلاں باتاں کر لواں تے ایک میرا رب او جاگ دئی رہندائے او تے آوازاں پچھلی رات نو مار دائے آندے نے حل من مستغفرین میرے بندے میرے کل معافیاں مانگ لے حل من مستردکین میرے بندے میرے کل روٹی لبے گی روٹی للہ حل من مستشفین میرے بندے میرے کل شفاواں لبن گیاں تے شفا حاصل کر لے اے میرا رب کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأي آلاء ربکما تکذبان اے میرا رب جناب آدم علیہ السلام نو مبعوث فرمایا جناب نو آئے جناب ادریس آئے جناب یوسف کلانی آئے علیہ السلام اجمعین جناب موسیٰ کلیم اللہ آئے جناب ابراہیم خلیل اللہ آئے علیہ السلام جناب عیسیٰ ذبیح اللہ علیہ السلام اللہ نے سارے نبیاں نو موت دے نال نوازے آئے انہاں نو موت عطا فرمائی ہے قربان جاواں سے آل کوٹیا رب العالمین دا حضور دیکھنا جدوں میرے تیرے پیروں مرشد دیاں واریاں آئیاں رہبر و رہنما دیاں واریاں آئیاں اللہ دے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیواری آئی اللہ نے اصول نہیں چینج کیتا اصول اوئی رکھے آئے قرآن میں تیری عظمتوں قربان جاواں اللہ فرما دینے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِتَّ فَهُمْ خالدون اے میرے پیارے نبی جی پچھے نظر مار کے ویکھو نا جن نبی گزرے نے سارے مٹی دے تھلے آگے نے موت نے نہیں چھوڑیا نبی ولی اور عالم فاضل اے رب العالمین سمجھا رہے نے اپنے نبی نو اے میرے نبی سونے اپنے تو پیچھے وال نظر مارو نا اپنے دادگیاں نو ویکھو اپنے پردادیاں نو ویکھو اپنے نانیاں نو ویکھو اپنے پڑنانیاں نو ویکھو اپنے خاندان نو ویکھو نبی ولی اور عالم فاضل گزرنی چند چنگے موت آئی سب چھوڑ علاقے جا قبری کی تینی ڈیرا
نسیاں پجیاں موت نہ چھوڑے نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو کے رے پاویں برج بناؤ محکم قلعیاں کوٹ اونچے رے پاویں برج بناؤ محل قلعیاں کوٹ اونچے رے انک میت وانہم میتون کدھر میرے رب نے قرآن اپنے نبی تے بنا کے نازل فرمایا ہے اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد کہہ دو ذرا صلی اللہ اور ساڑھے مرشد پاک دا نام آیا صلی اللہ علیہ وسلم منڈا تے آمدہ ہے نا انہیں گڑی پیچھے سٹیٹس لگائے نے اے مرشد آئے نے اور سٹیٹس واٹس اپ تے لگایا ہے اور مرشد تک میرے والحال اسی انہا مرشدانو ایک ویلیو ایک ٹکے دی ویلیو نہیں دین دے آ میرا مرشد تک آ سبحان اللہ میرے تیرے مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال فرمان دینے قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون اللہ فرماندے نے سونیا موت دے کولوں کوئی انسان نہیں بچ سکتا موت آ کے رہنی ہے موت نہ میاں لوڑاں ویندی ہے نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے نہ کسے دیاں جوانیاں ویندی ہے تے نہ کسے دا برا پا ویندی ہے موت آ کے رہنی ہے آ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی وفات دا ذکر میں تیرے سامنے رکھنا چاہنا ہے میرے پاک پیغمبر دے سینے پاک دے نازل ہون والا قرآن اللہ فرما دینے اذا جاء نصر اللہ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا اے قرآن دی سورت نازل ہو گئی ہے اے قرآن دی سورت جدوں پاک پیغمبر دے سینے پاک تے نازل ہوئی میرے آقا دے صحابہ خوش نظر آ رہے نے میرے آقا دے صحابہ خوشی دے تاثرات نے اپنی جگہ سمان دینے پہ لیکن جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے آیت نو لے آئے تے آیت نو لے کے پریشان پہ نظر آن دینے بلکہ ایک حدیث اندر میں ایویں پڑھے ہے کہ جناب عمر خوش ہم دینے پہ تے ابو بکر کول چلے گئے نے آندے نے ابو بکر سونے ہو قربان جائیے اللہ نے سانو فتح عطا فرما دیتی ہے ان فتحنا لک فتحا مبینا اللہ نے سانو
فتح مبین عطا فرما دیتی ہے۔ اے ویکھو قرآن دی سورت نازل ہوئی ہے تے جناب ابو بکر روئی جا رہے نے۔ یار جناب ابو بکر نو سوج گئی ہے، پتہ لگ گیا ہے، یاری جو ہوئی وفاداری جو ہوئی، جناب ابو بکر دیاں اکھاں ڈول پئیاں، آندے نے عمر تو فتح دیاں خوشیاں منانا پیا تے میں اپنے نبی دی جان دے غم تو پریشان ہاں۔ عمر آندے نے ابو بکر مینوں سمجھ نہیں آئی، آندے نے عمر پیاریا رب نے فتح عطا کر دیتی تے نبی دا مقصد ہی ختم ہو جانا ہے۔ رب نے فتح دے دیتی تے نبی نے ساڑھے اندر کتھوں رہنا ہے۔ عمر دیاں اکھاں ڈول پیندیاں نے رضی اللہ تعالی عنہ۔ اور یار میں تے کہا کرنا اونا باپ اپنے بیٹیاں نال پیار نہیں کردہ، اونا بیٹے اپنے باپ نال پیار نہیں کردے جنہ پیار نبی دے صحابہ نبی دے نال کردے نے۔ اتنے پیار تے محبت دے جواہر دکھان دے نے تے جناب عمر تو اٹھے جناب عبداللہ بن عباس کو چلے گئے۔ اے چھوٹے جے بچے نے تے رب نے مفسر قرآن بنا دیتا ہے۔ عمر چھوٹی جی ہے عبداللہ بن عباس دی رضی اللہ تعالی، اے کوئی 9-10 سال دی عمر دے بچے نے، پر رب نے ایسا منصب عطا فرمایا ہے، اتنی عظمت عطا فرمائی ہے کہ رب نے مفسر قرآن بنا دیتا ہے۔ سبحان اللہ۔ بڑے بڑے جلیل القدر صحابہ انہاں کو مسائل پوچھ دے، اے عبداللہ یار انج کرے اے آیت دا ترجمہ تے دس دیں ذرا، اے آیت دی تفسیر تے دس دیں۔ جناب ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کول امیر المومنین جناب فاروق اعظم آئے رضی اللہ تعالیٰ عنہ، آن کے آندے نے اوے عبداللہ اس آیت دا ترجمہ تے دسنا، اس آیت دی تفسیر تے دسنا۔ پاویں قرآن عربی زبان اندر ہے پر تفسیر لازمی سکھنی پہنی ہے، تفسیر لازمی ہونی ہے۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ پوری مجلس لگی ہے تے نکا جیا بچہ 10 سال دا بچہ جدو قرآن دی سورت سنی نا، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا۔ جدوں قرآن دی سورت سنی نا تے اکھاں ڈول پیندیاں نے، اکھاں وچوں آنسو ڈگ دے نے، آندے نے امیر المومنین اے سورت نبی دی موت دی خبر دین دیئے بھئی، ہن ساڑھے نبی نے ساڑھے درمیان اتنا چر رہنا کوئی نہیں۔ میرے پاک پیغمبر دے صحابہ اللہ دے نبی دے نال نال نے میرے پاک پیغمبر دیاں اداوانو نوٹ کر دے میں۔ حجت الوداع دا موقع آیا، میرے پاک پیغمبر نے فرمایا او میرے صحابہ آج راج راج کے میرے کل مسئلے پوچھ لو، میرے صحابہ آج حج و عمرہ دے احکام سمجھ لو، کی پتہ ہے شاید آئندہ سال میں تو آڈے اندر نہ ہوا۔ اوتھے بھی صحابہ دیاں آنکھاں وچوں آنسو ڈگ پھیلے، نال میرے آقا فرماندے نے صحابہ ایک آدمی نو اللہ نے اختیار دے دیتا ہے اور دنیا تے رہنا چاہے او دی مرضی ہے، اور رب کول جانا چاہے او دی مرضی ہے، پر اس آدمی نے اپنے رب دی ملاقات نو پسند کر لے آئے۔ اوتھے بھی صحابہ روندے لے پہ، حجت الوداع دا موقع چلا گیا، ایک اور موقع آیا، میرے تیرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایک اور موقع آیا، میرے پاک پیغمبر علیہ السلام یمن دے علاقے دی طرف کوئی قاصد بھیج دینے پہ، کوئی مبلغ بھیج دینے پہ آقا نے معاذ بن جبل نو تیار فرمایا۔ آپ فرما دینے معاذ رضی اللہ تعالی عنہ جی اللہ دے نبی جی، آپ فرما دینے یمن دی طرف لوٹ جانا، تو اوتھے جا کے دعوت و توحید دا کم کری، لوگانو اللہ دی توحید سنائی۔ جناب معاذ تیار نہیں ہو رہے، پر حکم جو آ گیا ہے اللہ دے نبی دا حکم آ رہا ہے، تیاریاں پکڑ لیاں نے۔ قربان معاذ میں تو آڈی عظمتوں، میرے پاک پیغمبر نے اپنے یار دی سواری دی مہار پھڑ لئیے تے اپنے یار نو اوپر بٹھایا ہے تے میرے آقا نیچے پیدل پہ چل دینے تے دوئیں گلاں باتاں پہ کر دینے تے میرے آقا فرما دینے معاذ یار ٹر چلنا ہے، آندے نے اللہ دے نبی جی ہاں میں ٹر چلا وہاں۔ آپ فرما دینے معاذ شاید کہ تیری میری واپسی ملاقات نہ ہو سکے، آپ فرمان دینے معاذ پہ آ رہا شاید کہ تیری میری واپسی ملاقات نہ ہو سکے، ٹر چلائیں جی اللہ دے نبی جی۔ جدوں اے گل سنی نا تے جناب معاذ دیاں اکھیاں ڈول پیندیاں نے، آندے نے اللہ دے نبی جی مسئیں اپنے آپ نو دلاسا دیتا سی، اللہ دے نبی جی انج دیاں گلاں تے نہ کرو نا، اللہ دے نبی جی اگے جان نو جی نہیں سی کردہ۔ میرے آقا فرما دینے معاذ یار تو چلا جا رب خیر ہی کرے گا، میں اللہ دا نبی تیرے لئی رحمت دی دعا کرنا وہاں تے اللہ دے نبی دا پروانہ جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ جان دینے پہ تے کفیت دا عالم کیے، کدی اگے ویندے نے کدی پچھے ویندے نے، اگے ویندے نے دور یمن دا پینڈا نظر آمدہ ہے تے پیچھے ویندے نے سامنے مرشد پاک دا چہرہ لبدائے تے توڑی میں تے حدیث اندر پڑھ رہا ساں انہی دیر تک انہوں نے پیچھے ہی چہرہ کیتا ہے جتنی دیر تک میرے نبی اس رستے تو غائب نہیں ہو گئے، میرے آقا اپنے گھر نہیں چلے گئے، اور میرے آقا نو اتنی محبت سی اتنا پیار سی اپنے دیوانیاں نال، آقا کتنے منٹ اوتھے ہی کھڑے رہے کہ میرا یار میرا راج راج کے دیدار کر لے۔ میرے آقا نو پتہ زینا انہیں چہرہ انہاں نو دوبارہ ویکھنا نہیں لبنا، ان 14ویں دے چن جیسا چہرہ دوبارہ نہیں لبنا، دیدار کرن واسطے میرے آقا علیہ السلام اپنے کر آئے۔ ان 29 سفر دی ہو گئی ہے، کنی 29 سفر دی ہو گئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام عشاء دا ٹائم میں ایک جنازہ پڑھایا، ایک صحابی فوت ہویا انہوں دا جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے میرے آقا اپنے کر آئے، آپ فرمان دینے پیاری عائشہ جی اللہ دے نبی جی، آپ فرمان دینے عائشہ آج میرے سر نو درد ہو رہی ہے، اماں جی فرمان دیا نے انا واراس اللہ دے نبی جی میرے سر نوی درد ہو رہی ہے، اماں فرمان دیا نے میں جلدی نال اپنے محبوب دے سر نو کٹنا شروع کر دیتا ہے، دبانا شروع کر دیتا ہے، نال میں قل اعوذ برب الفلق
من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اما فرماندیاں نے میں اپنے مرشد پاک نو دم پئی کرنی ہاں لیکن ٹھیک نہیں ہو رہے. میرے آقا نے اپنی چادر لے کے نا اپنے سر نو بن لے آئے. کدی میرے آقا سجے لیٹ دینے, کدی میرے آقا کھبے لیٹ دین, کدی میرے آقا کھبے لیٹ دینے. آج یکم ربیع الاول ہے یار, موازنہ کرینا یکم ربیع الاول تیرے علاقے اندر بھی آن دیئے. موازنہ کرینا یکم ربیع الاول مدینے دے بازار اندر بھی آئی سی. عائشہ دے حجرے پاک اندر آئی تے کیویں دیاں بیٹھیاں میں تے تینوں منظر دکھانا چاہنا. ربیع الاول دی یکم میں میرے پاک پیغمبر علیہ السلام نو بخار جیا ہو گیا ہے, آرام ہی نہیں آ رہا. میرے آقا صبح اٹھے فجر دی نماز پڑھان واسطے چلے گئے, ہن سر درد ہو رہا ہے. میرے آقا گھر والا آئے نا, ظہر دی نماز دا ٹائم ہویا, میرے آقا پھر کر آئے نا. ساتھیاں نے پوچھیا اللہ دے نبی جی خیریت ہے نا؟ میرے آقا فرماندے نے انج لگدا ہے جویں دماغ دیاں نساں پھٹ دیاں جا رہیاں نے. انج معلوم ہوندا ہے جویں دماغ دے اتے وزن کسے نے پا دیتا ہے. ہن اج 3 یا 5 دے درمیان ربیع الاول ہو گئی ہے. میرے پاک پیغمبر نے صحابہ دا اجتماع اکٹھا کیتا. آپ فرماندے نے لے آؤ صحابہ نو لے آؤ. سارے صحابہ آ گئے. میرے آقا فرماندے نے یارو میں سارے دے احسان دا بدلہ جھکا دیتا ہے, پر میرا یار ابو بکر رہ گیا ہے. اے دے احسان دا بدلہ میرا رب بھی ادا کرے گا. آپ فرماندے نے ساتھیو اگر کسی نے میرے کول بدلہ لینا تے بدلہ لے لوے. کل قیامت والے دن میں بدلہ نہیں دے سکاں گا. ان سارے صحابہ اکھاں نیویاں نے چھم چھم روندے لے پہ کہ اللہ دے نبی نے ان زیادہ چر ساڑے درمیان وفا نہیں کرنی. انہاں دے درمیان ایک پاک نبی دا صحابی کھڑا ہویا, آندے اللہ دے نبی جی میں تو آڈے کول بدلہ لینا ہے. میرے آقا فرماندے نے کادا بدلہ لینا ہے؟ آندے اللہ دے نبی جی فلان جنگ دے موقع تے تسی چھڑی لگائی سی منو تے میرے نال زیادتی ہوئی ہے, میں او دا بدلہ لینا ہے. تے میں تے تصور دی دنیا دے اندر تک رہا ہوں. ابو بکر آندے ہونگے یار اللہ دے نبی کول بدلہ نہ لے میرے کول لے لے. پیارے عثمان آندے ہونگے, پیارے علی آندے ہونگے رضی اللہ تعالی عنہما. پارے بندہ تے خیر ہی پہ گیا ہے. آندے میں بدلہ لینا تے اللہ دے نبی کو لینا ہے. میرے آقا فرماندے نے اگے آندے ہو, اگے آندی اجازت ملی نا. میرے آقا نے اپنے کول کھڑا کر لے آئے. آپ فرماندے نے کہ چھڑی پکڑا دے ہو, چھڑی پکڑا دی تھی گئی ہے. میرے آقا فرماندے نے لے چھڑی لے تیرے سامنے
میں محمد کھراواں جنا جی کر دئی مار لے میں تیرے اگے اف تک نہیں کرانگا آمدہ اللہ دے نبی جی جدوں مینوں چھڑی لگائی سی اودوں میرا پنڈا ننگا سی اللہ دے نبی جی میرے جسم تے کپڑا نہیں سی میرے آقا فرماندے نے کہنا کی چاہنا ہے آمدہ اللہ دے نبی جی تسی بھی اپنے کندیاں تو کپڑا پیچھے کرونا میرے آقا فرماندے نے ٹھیک ہے یار 5 ربیع الاول دا دینے اور موازنہ تے کرنا سیال کوٹھیا 5 ربیع الاول دا دینے میرے آقا نے اپنی کملی والی چادر اتاری تے درمیان اندر مہر نبوت لگی ہوئی ہے درمی 2 کندیاں دے درمیان ابری جی جگہ ایک انڈے دی شکل اختیار کی تھی اس جگہ نے تے مور لگی ہے محمد الرسول اللہ سبحان اللہ مور لگیے تے اے پروانہ جلدی نال میرے آقا دے جسم نال لپٹ جان دینے مہر نو چمن لگ پین دینے تے نال اکھاں وچوں آنسو نے آندے نے اللہ دے نبی جی معذرت چاہنا اللہ دے نبی جی ارادہ نہیں سی کہ بدلہ لینا ہے ارادہ سی کہ اللہ دے نبی دی زندگی دا پتہ نہیں کہ آخری ٹائم میں آخری موقع ہے میں اپنا جسم اپنے محبوب دے جسم نال ٹچ کر دیاں اللہ میرے تے جہنم دی اگ حرام کر دے وے میرے آقا فرماندے نے اچھا لو ساتھیو اج رج رج کے دیدار کر لو پر یار ابو بکر صدیق دیاں تے نظرہ نیویاں نے پیارے فاروق تے اوپر سر اٹھا کے نہیں ویندے انہاں نو پتہ سی کہ مہر نبوت دوبارہ دیکھنی لبنی ہے کہ نہیں لبنی پیارے ابو بکر بھی روندے نے پہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی عمر جدو پاک مدینے والی سرکار دا وصال ہویا آپ دا وفات ہوئی اماں جی عائشہ دی عمر کو 20 سال تو تھلے یا اوپر دسی جان دیئے تے جی دی بیٹی 20 سال دی عمر ہی بیوہ ہو جائے اس باپ تک سینے تے کیویں بات گزرے گی اس باپ دے سینے تے کیویں دیئے گلہ گزرن گیا 5 ربیع الاول ہے ابو بکر صدیق دی آنکھاں وچوں آنسو نے تے اسی ربیع الاول دے مہینے دی تیاری کریے اسی ربیع الاول دے مہینے دی تیاری کریے اور حضرت جی اسی لیٹاں دی تیاری کرنے او تے اپنا کچھ ہو نہیں اتھے معاملہ بنیا پہ آئے دن گزر دے جا رہے نے ایام گزر دے جا رہے نے ساتیاں 8 ربیع الاول ہے مدینے والی سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مولوی صاحب یہ واقعات بھی بیان کریا کرو صحیح البخاری اندر مستند واقعات نے اے بیان کریے تے مولویاں دے حلوے جلوے بند ہو جاندے نے حلوے سارے پھر کیک شیک سارے بند ہو جاندے نے اللہ اکبر کبیرہ بہرحال میں کسے نو ٹچ نہیں کرنا چاہندہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اگر عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دی شرعی حیثیت دے بارے میرا بیان سننا ہے 2-3 دن پہلا بیان ہویا ہے 35 منٹ دی ریکارڈنگ ہے وہ ساڑھا چینل ہے اصلاح ریسرچ فاؤنڈیشن او دے اوپر جا کے وزٹ کرو ماشاءاللہ مکمل دلائل نال اسی بیان کیتا ہے او تسی سن سکتے ہو کافی دوستان دی رہنمائی ہوئے گی بہرحال 5 یا 6 ربیع الاول دا دن نے تے میرے آقا علیہ السلام نو میرے آقا نماز پڑھانا رہے نے آقا علیہ السلام فرمان دینے اور میرے صحابہ ایک ممبر لگایا جائے نا اللہ دے نبی جی خریت ہے نا
میرے آقا فرماندے نے کچھ حقوق بیان کرنا چاہنا اللہ دے نبی جی ٹھیک ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام منبر دے اوپر چڑھے نے آپ فرماندے نے میرے صحابہ دی جماعت جی اللہ دے نبی جی آپ فرماندے نے انج کرے آجے نماز دی حفاظت کرے آجے کی کرے آجے نماز دی حفاظت کرے آجے نہیں آکھے آگے ربیع الاول دا مہینہ آجے لیٹاں لگاؤ چنڈیاں لگاؤ نا اے نہیں آکھیا میرے آقا فرماندے نے قرۃ اعینی فی الصلاۃ صحابہ نماز میری اکھاں دی ٹھنڈکے نماز میرے دل دا چین ہے نماز ہی حفاظت کرو اللہ دے نبی جی ٹھیک ہے نال میرے آقا فرماندے نے اپنے ملازمین دا خیال رکھیا کرو اور فیکٹریاں دے مال کو یار ریکویسٹ دے کے کہنا چاہنا تیرے اندر جتنے ملازمین نے انہاں دا خیال رکھیا کر اے مدینے والے دی آخری وصیتاں تو وصیت ہے میرے آقا نے آخری ٹائم دے اندر ایک وصیت بھی فرمائی اپنے ملازمین دا خیال رکھیا کرو انہاں دے حقوق ادا کرو میرے آقا فرماندے نے ابو بکر جی اللہ دے نبی جی آپ فرماندے نے میرے اندر کتنے غلام نے اللہ دے نبی جی 5 یا 6 غلام نے میرے آقا فرماندے نے ابو بکر اونا غلامانو آزاد کر دے اونا غلامانو ہبا کر دیتا جائے وقف کر دیتا جائے اللہ دے راہ اندر آزاد کر دیتا جائے اللہ دے نبی جی ٹھیک ہے میرے آقا فرماندے نے میرا بینک بیلنس کتنا ہے میرا بیک اپ کتنا ہے اللہ دے نبی جی گل سنیا جی او ملازمینوں او فیکٹریاں دے حکمرانوں اور تیرے اکاؤنٹ دے اندر کروڑاں نہیں کھرباں ملین پیسے ہوں پر تینوں پھر دل نو چین نہیں ملدا میرے آقا فرماندے نے میرے کل بیک اپ کتنا ہے 9 گھراں دے اندر سنا بھیجیا گیا 9 ازواج مطہرات دے گھراں اندر سنا بھیجیا گیا اللہ دے نبی فرماندے نے میری رکھی رکھائی کتنی ہے 9 گھراں دے اندروں جمع کیتا تے 5 دینار نکلے اللہ اکبر 5 دینار نکلے محبوب دی تلی تے لے آ کے رکھے گئے نے حضور اے تواڈا بیک اپ ہے حضور اے تواڈا بینک بیلنس ہے میرے آقا فرماندے نے انہاں نوں وی رب دے راہ اندر وقف کر دیو انہاں نوں وی رب دے راہ اندر دے دیتا جائے نال میرے آقا نے ایک وصیت فرمائی آپ فرماندے نے صحابہ نبی فوت ہو جائے نبی دی وراثت نہیں تقسیم ہوندی اے میرے صحابہ دی جماعت نبی فوت ہو جائے نا او دا جتنا بھی بینک بیلنس ہوئے بیت المال اندر جمع کروا دیتا جائے یار آج لوگ باب الفدق دے مسئلے اندر اجل دینے پہ اور یار صحیح البخاری دی حدیث میں تینوں سنا رہے آوان میرے پاک پیغمبر دا آخری ٹائم میں ہن دن گزر دے جا رہے نے 9 یا 10 ربیع الاول دا دن نے عرض کیتی جاندی اللہ دے نبی سونے ہو نماز دا ٹائم ہو گیا ہے میرے آقا اٹھ دینے غشی تاری ہوندی ہے بھئی پھر میرے آقا پانی منگوا کے اوپر رو لیا جاندہ ہے پھر میرے آقا نو اٹھایا جاندہ ہے میرے آقا ابن عباس یا عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک سائٹ تے عباس کرے نے ایک سائٹ تے علی کرے نے دوان دے کندیاں دے سہارے نال میرے آقا چل کے مسجد نبوی والا رہے نے میرے آقا بے کے نماز پڑھا رہے نے پتہ لگا امام بے کے نماز بھی پڑھا سکتا ہے میرے آقا علیہ السلام ہن طبیعت اور بگڑ دی جا رہی ہے جسم اندر کمزوری آئی جا رہی ہے اور میرے آقا علیہ السلام دن گزر دینے بے اور بھی وقت آیا میرے آقا نو کے آ گیا سونے اور نماز دا ٹائم ہو گیا ہے تے میرے آقا فرمایا
فرماندے نے مورو ابا بکر فلیصلی بالناس، اور ساتھیو ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھا دوے۔ ماں عائشہ گل سن کے رون لگ پئیاں، کہن لگیاں حفصہ تو ہی ریکویسٹ کرنا اللہ دے نبی کول، میرے ابو بکر رقیق القلب نے، نرم مزاج نے، انہاں کو نماز نہیں پڑھائی جانی، ان صحابہ نماز دا انتظار کر دینے پہ۔ باقی انشاءاللہ وقت ریاتے آئندہ جمعہ انشاءاللہ بیان ہوئے گا، ٹائم اجازت نہیں دے رہا۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔